لا الہ الا اللہ دی اتنی ضرب لاؤ کہ مودی جا کے وہ جڑا ملیا نا انہاں نو اسرائیل وچ مرزائیاں نو تے نال وہ جڑے اسرائیلی وزیر اعظم نو تے بڑ کیتی انہاں پاکستان دے خلاف تے اسلام دے خلاف سارے اتھے کٹھے ہوئے دشمنان اسلام تے بڑ کیتی تسی این ضرب لاؤ لا الہ الا اللہ دی مودی جڑا نا او دی کفر کلی دی راتی ہنجلے بھائی ادھروں کی آ رہا انہوں نے کہا غزنوی کے وارث آ رہے ہیں شہاب الدین غوری کے وارث ڈاک پڑے این گل کرو کسی لا الہ کرتے بھی ڈرتے پہ اپنے ملک مودی دی دھوتی کیویں کھل رہی کمال ہے پاکستان کا مطلب کیا بس بارڈروں پار چلا گیا نعرہ بس اتنی بات ہے سمجھے میجر امیر افضل نے لکھیا اپنی پاکستان کتاب 1965 بی آر بی نہر تے کھڑا سی کہنے لگا ساڑھے کو ایک گولی بھی نہ رہی ادھر پورا ہندو برگیڈ آ رہا انہوں دے نال ساری مدد آ رہی کہنے لگا ساڑھے کو ایک گولی بھی نہ رہی اسی 3 نعریاں نال ہندو فوج نو 3 گھنٹے روکی رکھیا جدو ہندو آندے سن پورے ٹینک لے کے اسی کہندے سی نعرے تکبیر نعرے سالت نعرے حیدری تے جنے دھوتی سمیت نس پاندے سن لبے پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ مودی تو جا کے اسرائیل دے پیو کول بھی جا پتر تو ادھر میری اکھ تے ویکھ ہاں جی تو جاندا ہے ایم ایم عالم دے وارث کون ہیں ایم ایم عالم دنیا دا وہ بندہ ہے جنہیں 65 دی جنگ ایک منٹ ہندوؤں دے 5 جنگی جہاز سٹے قیامت تک کوئی نہیں سٹے گا جڑا سٹے گا محمد عربی دا غلام ہی ہوئے اسی ایم ایم عالم دے وارث ہاں تو تے اسرائیل جا کے تے بڑ کرنا ادھر کرنا بڑ دیا پترا تسی تکڑے ہو ساڈا ایک نعرہ ہی کافی ہے جدو لا الہ الا اللہ تے تسی نعرے لاندے ہو ہندو لڑ ہی نہیں سکدا کائنات اے تے ایویں سازشاں نال زندے کفر کلی انہاں دی اینج وسی پکڑنی اینج کر مقبوضہ کشمیر دی جھیل وچ اینو اینج گوتے دینے پانی ٹھنڈا ٹھار کیوں جی ہاں کیوں جی کہندے تینوں مسلماناں دے سپاہ سالار گوتے 2 دیواں کے 4 تکڑے ہو تسی لا الہ الا اللہ دا نعرہ اینج لانا ہے اے جڑے کہتے ہیں پاکستان لبرلزم کی طرف جا رہا ہے یہ آپ پاناما لیکس کی طرف جا رہے ہیں مانگ پناہ محمد بخشا بے پرواہ جنابوں گناہگار کے لیے معافی ہے قیامت والے دن جب حضور بازو شفاعت کھولیں گے نا تو بڑے بڑے گناہگار بھی نیکاں دی صفے چلتے ہوئے نظر آنے لیکن غدار کے لیے معافی نہیں ہے ہاں یہ گل میری یاد رکھنا ہاں خطا کار جتنا بھی بلکہ حضور نے خود فرمایا شفاعتی لأہل الکبائر فرمایا میری شفاعت تو ہے ہی بڑے گناہ والوں کی لیکن غدار نہیں خطا کار غدار وہ ہوتا ہے جو دین کو پڑھ جائے سپیکروں کو پڑھ جائے اذان پر درود پر پابندی لگ جائے مصطفیٰ یہ آپ پتنی محفل تسی پر جا رہے ہیں پتنی کتنا زور لائے ہونے چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا تو چونکہ ایسے چون دے پتر نہ ہوں پاکستان حضور کے لیے بنا ہے یا تمہارے باپ کے لیے بنا ہے پاکستان تو بنا ہی رسول اللہ کی نالین پاک سے جو خاک لگی نا اس کی برکت سے پاکستان تسی ڈٹ کے گل کے گر کیتے کر اسی کو جڑے ہوتے مودی نال ہس رہے سن مرزائی تسی انہاں نوں ایتھے پناہ دیندے ہو دسو جا تواڈے وچ کوئی مسلمان بھی ہوندا تے مودی تواڈے سامنے آ جاندا تے گجرات دے تواڈے سامنے وہ منظر ہوندے تے وزیر اعظم بنن تو پہلے ہندوستان گجرات جڑے نے مسلمان ذبح کیتے انہاں دے صرف دماغ دیاں جڑے نا ایڈے وڈے ڈھیر لگے ہوئے اور میرے کول کتاب موجود ہے خون مسلم مرزاں کہ بازار لبدی اور تسی صرف ویکھو تے بازو کٹ کے مسلمان عورتاں دے بازو ایتھے تے کٹ کے انہاں دی آنتڑیاں کٹ کے ڈھیر لائے ہوئے سمجھ آئے تے دسو مودی تواڈے سامنے آ جائے اپنی ایمان نال دسو تسی تے ایک غزنوی والا مکہ ہو جا مارا او تے ڈھڈ پاڑ دینا اور کوئی شے نام ہی ہوے اونوں ہس کے مرزائی ملدا ہے تے تسی تے مرزائیاں دے جناب سپورٹا کردے ہو اور تصویر ویکھو سارے پاکستان دی ایجنسیاں کہ وہ مرزائی مودی نو کیویں ہس ہس کے مل رہا ہے اتنے گرم جوشی نال مل رہا ہے کہ جناب اسی بھی اسلام دے خلاف تسی بھی اسلام دے خلاف اسی بھی پاکستان دے خلاف تسی پاکستان دے خلاف اسی کٹھے کام کر این ہس پچھو بڑ کر رہا ہے تے مڑ کے مولوی نو کہندے مولانا صاحب تسی کیوں تقریر انج کیتی تسی انج کیوں کیتی تسی کیوں انج کیتی ذلیلو اے پاکستان کھڑے اس واسطے کہ علماء 5000 بھی کوئی دے تے اٹھ کے اذان دے دیں اللہ سر کی پوچھتے نہیں روٹی نہ بھی کھادی ہوے نا راتی تے سویرے نماز پھر بھی پڑھا دیں اج تک کدی مولوی دی ہڑتال سنی
کیوں جی؟ مولویوں کی کہڑی ہڑتال سنی؟ علماء نو پتہ ہے قیامت والے دن جدوں حضور نے بلانا ہے نا، فرمایا تو میرے دین دکھا دے، دن دکھ جھلے، آ جا ادھر آ، اس دن پھر پتہ لگ جائے۔ علماء اس واسطے صبر کر دیں۔ اسی کدی ہڑتال کیتی جی؟ بالکل کدی نہیں۔ اج تک پوری دنیا دی تاریخ ہے مولویاں نماز پڑھان دی اج تک ہڑتال نہیں کی۔ بھائی پہلے تنخواہ وداؤ گے تو اگلی نماز پڑھانی۔ ساڑو غنیمت سمجھو، اسی ایسے تہاڈے نال گلاں کر رہے ہیں، مڑ کے تسی کہندے مولوی بخشے گئے تے اسی پہلے بخشے جان۔ اسی تے چاہندے ہاں تسی ساڈے تو پہلے جنت تے چلے ہو، اسی تے تہاڈے واسطے دعاواں منگدے ہیں۔ اسی کدی بھی اسی ساری حضور دی امت واسطے کدی کیا جی؟ اسی سارے تہاڈے واسطے دعاواں منگدے، یا اللہ حضور دی امت تے رحم کر دے، یا اللہ انہاں دے انج کر دے، یا اللہ انہاں دے کاروبار بہتر کر دے، انہاں نو یا اللہ اطمینان دے، انہاں دے گھراں وچ سکون دے دے، انہاں نو شرم۔ اسی تے یہی دعاواں منگدے، اسی کدی غلط دعاواں منگیاں؟ پھر تسی ساڈے خلاف کیوں ہو؟ مودی بھی ساڈے خلاف گلاں کرے، ٹرمپ بھی ساڈے خلاف گلاں کرے، کیوں جی؟ وہ اسرائیلی وزیر اعظم چبڑ بھی ساڈے خلاف کرے، مرزائی بھی ساڈے خلاف بک بک کرن، تے تانوں تے چاہیے نہ یار اے مولوی نہ ہوندے تے سانو۔ بلکہ جنرل شاہد عزیز نے لکھا اپنی کتاب پاکستان یہ خاموشی کہاں تک، کہندا جے دینی مدرسے نہ ہوندے تے نماز تے جمعہ نکاح پڑھانے والا بھی کوئی نہیں سی ہونا۔ غنیمت سمجھا کرو، اس طرح ہر بندے ایک کو لاٹھی نہ چکیا کرو۔ ہاں جی، ایک کو لاٹھی نہ چکو۔ جڑے بیڑے نے انہوں نے تو حضور بھی ویکھیا، میں اپنے معراج والی رات فرمایا کچھ لوگوں دیا زباناں تے ہوٹ کٹے جا رہے، میں جبریل کو پوچھا، فرمایا جبریل کون؟ میں آپ کی امت کے بد عمل علماء ہیں، واعظین ہیں۔ جڑے برے نے انہوں نے تو حضور بھی ویکھا ہے، لیکن تو انہوں پتہ ہے حضور نے کی فرمایا؟ قیامت والے دن شہیداں دا خون ایک پلڑے چ رکھا جائے گا، بھائی انہاں خون دے کے اسلام دی زیادہ خدمت کی تھی، دوسرے پلڑے علماء دے قلم دی سیاہی کے انہاں کتاباں لکھ کے اسلام دی خدمت کی تھی۔ حضور فرماندے ہیں علماء دے قلم دی سیاہی شہیداں دے خون نال اتے چلی جائے۔ قیامت والا ترازو اتے ہونا ہے، تھلے نہیں ہونا۔ تا میں گل کیتی، مطلب تسی سمجھو جی جڑا ہلکا ہوندا اتے تو ہو جاندا۔ ہاں قیامت والے دن تو الٹ ہونا ہے، جڑا وزن زیادہ ہونا اتے جانا۔ مطلب تسی کہو جی اتے تے گئے تے پھر تو ہلکا ہویا نا۔ ہاں قیامت پر تسی اج نہ کیتے کرو۔